مدہو نصلی علی رسول الکریم فاما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میں پنجابی راکٹ سائنس چینل دے توسط نال عید دے اس پر مسرت موقع تے تمام امت مسلمہ نو عید مبارک پیش کرنا اور انہاں دی خدمت چ سلام عرض کرنا میں عید قربان دے اس پر مسرت موقع تے اے پیغام دینا چاہنا کہ سانوں اس موقع تے اپنے غریب بہن بھائیاں نوں وی یاد رکھنا چاہیے اور عید دی خوشیاں وچ انہاں نوں اپنے نال شامل رکھنا چاہیے تاکہ انہاں نوں کسے قسم دی محتاجی دا احساس نہ ہوئے تے ساڈا مذہب وی اس چیز دی تعلیم دیندا ہے کہ اسی اپنے غریب تے مساکین بہن بھائیاں نوں اپنے نال شامل رکھیے اور انہاں نوں ہیلپ آؤٹ کریے میں اس موقع تے پنجابی راکٹ سائنس چینل نوں اپریشیٹ کرنا چاہنا کہ انہاں نے اس موقع تے اپنی خدمات پیش کیتیاں اور ساڈے پیغام نوں دنیا دے کونے تک پہنچان دا سورس بنیا تے میں اینڈ تے تمام امت مسلمان دی سلامتی واسطے اللہ دے حضور دعا گو ہاں اور میں دعا کرنا ہاں کہ توڑے تے اللہ پاک اپنا رحم کرم تے اور فضل فرمان اور اپنی برکتاں شامل حال رکھن بہت شکریہ السلام علیکم